گائز کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے تو چلے مولوی ولاگ کو لائک کرو، چینل کو سبسکرائب کرو جناب۔ اج اساں وینے پے اپنے چاچے دے گھر اساں آئے ودے ہیں، چاچو عزیر دے گھر حاصل پورے اتنے ایڈے وڈے وڈے جھوٹ حلال تھی نا کہ اساں تو کو دکھے نے قربانیاں اتنے بتھی نہیں تے اتنے وڈے وڈے جانور ہونے تے سارے نال جڑے رہو، ساری ویڈیو کو لائک کرو، چینل کو سبسکرائب کرو۔ السلام جی جناب، اساں سارے کو پہلے آئے اس وچھے تے آتے اس وچھا آرام نال لمبا تھی گیا، لیٹا دیتا ہے کو پیار نے تنگ تو بڑا کیتا لیکن لمبا تھی گیا اور ایک ایندی تک بھی تھی گئی۔ اون دے کولوں بعد اساں آئے دوجے ڈان تے اے ڈیڑا ڈان تے اے کو بھی لمبا کرتے تے تکبیر دی پڑھی گئی۔ ایک ویڑا یہ کٹا اس بڑا سا کو دل جناب ایندی بھی اے دیکھو ٹویا مرنے پن تے اے بھی آرام نال ڈھے پے، اے بھی زیادہ نہ چٹا پانا، ایندی بھی آرام نال تسلی نال سکون نال چاچا ہوراں تکبیر کر چھوڑی۔ اے دیکھو تسلی نال انہاں تکبیر کیتی ہے تے اس اتنا زور بھی کہ نہیں لایا تے اون دے کولوں بعد اساں آ گئے جناب اے کریندے تے اساں آ گئے کٹے تے۔ اے جڑا کٹا ایڈا وڈا کٹا ہے پہلے تے ایڈے پھس گیا جناب، اے ایڈے پھسا تے ول اے سر آپ دا وچ پھسا لیا جناب۔ جس ایویں سر کڈھا تے ول اگوں ایک بندہ کھڑا او بھاج تے تھی گیا، او ڈر گیا تے اے دیکھو اور اگاں تھی ہے تے بندہ بھاج تے تھی گیا تے اون کولوں بعد اے انہاں لکڑ چھک تے ایڈے کیتی ہے بڑی مشکل نال تے جھوٹے کو کڈھنے بیر تے جھوٹے کو دیویں بیر کڈھنے ول دوبارہ والی کو پیٹی پاتے نے جناب۔ اے دیکھو تھوڑا جہا چھکا نے تے ول چھوٹا ول ٹپے زور لا تے ٹپے تے انہاں دیویں چھکا تے اس دیکھو اس جھوٹے ایویں ٹاپ مارے تے ول ایندی اے صورت حال ہے ول ای کو ایڈو دکرے نے کھڑیاں ایڈو دکرے نے کھڑیاں۔ اے دیکھو ایویں لمبا تھی گیا جناب، اے ایندی بھی ول تھی گئی ہے تکبیر، ایندی جویں ڈیڑا بندہ ڈیڑا بچہ ڈھے ونے سمجھو اون دی تھی گئی تکبیر۔ اے دیکھو چھری لے تے ویندا پیا تے چاچے اتے سر رکھی کھڑن جناب، ایندی بھی انہاں بسم اللہ پڑھتے تے اللہ اکبر آکھتے تے ایندی بھی تکبیر پڑھ چھوڑیے 10 منٹ تو پہلے ایندی بھی تکبیر تھی گئی ہے۔ اون کولوں بعد اے دیکھو جناب ایندی تکبیر تو بعد ول اساں آئے کو وچھے تے انہاں پیار نال تسلی نال وچھے کو سکون نال سٹا بڑا خوبصورت تے بڑا اچھا وچھا ہے، بہترین تے موٹا تازہ وچھا ہے۔ یہ کو آپا کی تہذیبہ اے دیکھو اے ہن اتنے کو پھر سن چھری پھیر تے اے دیکھو اندی لتا شتا بدھنے پین لتا شتا بدھی دیاں ٹویا مارن ٹویا مارتے تے ول چاچا اور چاچی چھری تے ول ٹھیک ہے۔ اے دیکھو یہ کو بھی اللہ دی راہ تے اے دیکھو ایندی بھی قربانی تھی گئی 10 منٹ دے وچ اساں پتہ نہیں کتنیاں قربانیاں کر لئیاں تے دیکھو ایندی بھی قربانی تھی گئی تے خون ایویں نکلدا آئی نا ایویں نکلدا آئی ریو ڈھانیاں کیا آندن خون دے شولے ڈھانیاں والا سا گئے ڈو پھیڑاں کول جناب۔ اے دیکھو اے ڈو پھیڑاں سیوا کیتیاں ہے کو سیوا تھئی پئی تے کہ والا سا گئے وچھے کول جناب۔ اے وچھا آئی اے دیکھو ایندے تے پیر تے نو ہی وڈے وڈے ہن خوسا پتی ودائی تے جناب اے دیکھو اے وچھے کو پہلے بتھیندے رہے باتے تے ول جو تک کی کو بدھا تے ای کو اس وچھے تے ساکو لگ گئی دیر جناب، ایندے تے دیویں دیر لگی اور ای آخر کار انہاں آتے کو بدھ لیا جڑا بدھا تے ول اساں پڑھنی آئی ہن تکبیر۔ اے دیکھو ہن چھوری چادی کھڑن انہاں 1 منٹ تو پہلے ایندی تکبیر کر چھوڑی۔ اے دیکھو جناب ساڈی ویڈیو اچھی لگے تو لائک کرو، چینل کو سبسکرائب کرو، آنے والی ویڈیو کا نوٹیفیکیشن تو کو ملدا رہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔